الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون سیانے کہندے نے جڑی ہووے خواب بھیڑی ہوندی اس دیے تعبیر چنگی تے کئی پھل کھان وچ ہین کوڑے پر ہوندی انہاں دیے تاثیر چنگی تے بندیاں وچوں کئی بندے ہیں جدے وچوں گندے تے اتوں تصویر چنگی او چنگا اس نو جان تو اے عابد جس بندے دی ہووے اخیر چنگی قرآن کریم دی جو سورہ مبارکہ میں اس وقت تساں دوستاں دے سامنے تلاوت کر چکے ہاں اس سورت دا نام الماعون ہے
اور اے سورہ قرآن کریم دی 30ویں پارے دے اواخر اندر موجود ہے، اور اے سورت مکی سورت ہے، اور اے او سورت ہے جڑی اکثر مساجد دے ائمہ کرام عشاء تے مغرب دیاں نمازاں وچ ایدی تلاوت کردے نے تے تسی عموماً سن دے ہو، بلکہ تواڈے وچ کئی بزرگ انج دے بھی ہون گے جنہاں نوں اے سورت زبانی آندی ہوئے۔ بڑی سونی گل ہے کہ کئیاں نوں ساڈے وچوں اے سورت زبانی آندی ہے تے بڑی بری گل ہے کہ اس سورت دا سانوں ترجمہ نہیں آندا۔ سورت یاد کر لئیے، ترجمہ یاد نہیں کیتا، حالانکہ سورت عربی وچ ہے تے ترجمہ پنجابی وچ ہے۔ عربی ساڈی زبان بھی نہیں پھر بھی یاد کر لئیے، ترجمہ ساڈی زبان ہے وہ پھر نہیں یاد کیتا۔ اللہ پاک سانوں انہاں سورتاں دا ترجمہ یاد کرن دی توفیق عطا فرمائے۔ عموماً جڑیاں سورتاں عشاء مغرب دیاں نمازاں دے اندر نکیاں نکیاں سورتاں پڑھیاں جاندیاں نے نا، وہ ساڑھے بابیاں نو ویسے سن سن کے یاد ہو جاندیاں، لیکن وہ دا ترجمہ نہیں اسی یاد کر دے۔ اگر اسی وہ دا ترجمہ یاد کر لئیے نا تو سانوں قاری صاحب تلاوت کر دے ہون تو اسی پیچھے کھلوتے روندے ہوئیے، سانوں انہا سکون آئے، لیکن چونکہ اسی ترجمہ یاد نہیں کر دے۔ آج دے درس دا ایک توانو اے بھی پیغام تے سبق ہے کہ جنیاں نکیاں نکیاں سورتاں توانو اوندیاں نے، سورتاں تے پہلی اوندیاں نے، ہون انہاں دا ترجمہ یاد کر لو۔ تے جڑی یہ سورت ہے نا، اے دی اندر اللہ نے بڑے ہی اہم مسائل بیان کیتے ہیں، اور اس سورت دے شروع دے اندر اللہ پاک نے سانو دسیا ہے کہ بے دین بندہ کیڑا ہوندہ ہے۔ ساڑھے نزدیک والا بے دین کیڑا ہے؟ قرآن چھڑ گیا، حدیث چھڑ گیا، مسجد چھڑ گیا، نمازاں چھڑ گیا، پورا اسلام ہی چھڑ گیا، اسی کہنے ہیں بے دین ہو گیا۔ یعنی اسی بڑا پران جا کے بے دینی دا فتوہ لانے ہیں تے اُرا دے نکے نکے گناہاں اسی کہنے ہیں خیر صلاح دبی آؤ۔ یہ ساڑھا فتوہ ہے کہ بے دین بندہ ہوئے جڑا نہ قرآن پڑھے، نہ قرآن مننے، نہ نبی پاک نو مننے، نہ رب نو مننے، نہ رسول نو مننے، نہ مزیدہ نو مننے، سارے دین نو جڑا چھڑ جائے وہ بے دین ہے۔ یہ ساڑھا فتوہ ہے، لیکن آؤ آج اللہ پاک دا فتوہ تو انہوں سناواں کہ اللہ پاک نے بے دین کی نواں کیا ہے۔ ذرا توجہ نہ سن، تسی سوچیا بھی ہونا بھی اللہ پاک نے بے دین کی نو کہہ دیتا ہے، ذرا سنو تو صحیح۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے، میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو ادھتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تسان دی پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا ارائیت اللذی یکذب بالدین فذالک اللذی یدعو الیتیم
فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ارائیت الذی یکذب بالدین، کیا آپ نے کبھی وہ بندہ دیکھا ہے جو بندہ دین کی تکذیب کرے، اسلام کی تکذیب کرے، آخرت کے دن کی تکذیب کرے؟ جڑا بندہ بے دین سنیا کدی وہ بندہ ویکھیا ہے؟ اسی تے بڑے بڑے فتوے بنائی پھرنے آج اللہ پاک نو پوچھ لئیے کہ بے دین بندہ کیڑا ہے؟ یا اللہ تسی دسو نا کیڑا بندہ بے دین ہے؟ سنیا جے فرمایا فَذَلِكَ الَّذِي يَدْعُ الْيَتِيمَ، فرمایا سونیا بے دین بندہ ہوئے جڑا بندہ یتیم نو چڑکا مار دائے، یتیم نو چڑکن والا بندہ بے دین، یتیم نو تکے مارن والا بندہ بے دین، یتیم نو نفرت دی نظر نال ویکھن والا بندہ بے دین، یتیم دا حق کھان والا بندہ بے دین، یتیم دا مال کھان والا بندہ بے دین، جڑا یتیم دا مال کھا دی جاندہ ہے، یتیم دیاں جائیداداں تے پیسے لٹی جاندہ ہے، تے یتیم تے ظلم کی دی جاندہ ہے۔ دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وَسَيَصْلَوْنَ سَعِيرًا۔ فرمایا الذین او لوگ یاکلون جڑے مال کھاندے نے کنہ دا اموال الیتامی یتیمہ دا مال کھاندے نے کمیں ظلم کر کے کمیں باپ جناب فوت ہو گیا ہے، کوئی کو بیٹا ہے تے ہے چھوٹا ہے، عورت بیوہ ہو گئی ہے نا، تے پٹواری صاحب نو پتہ لگ گیا ہے فلانا بندہ مر گیا ہے، 5 مرلے دا پلاٹ حافظ آباد دی فلان کلونی اندر ہو دا پہ آئے نا، تے پٹواری صاحب نے جلدی جلدی زمین دا نقشہ سامنے رکھے آؤ، سامنے رکھ کے تے جلدی اپنے نام دے سین بنائے، جلدی اپنے نام دی فرد تیار کر لئیے۔ پٹواری صاحب کہندے نے میں نو ڈر نہیں کسے دا، میں آپ پٹواری میرا جناب پرا SHO ایم پی اے میں نو جان دائے، میں نو جان دائے، میں نو کوئی نہیں پوچھن والا، میں نو کوئی نہیں روکن والا۔ پٹواری جی ایک نکی جی میری گل بھی کھڑ کے سن لاؤنا، تانو کوئی نہیں پوچھن والا، SHO بھی نہیں پوچھن والا، ایم پی اے تے ایم این اے بھی نہیں پوچھن والا، آج تینو پوچھن والا کوئی نہیں، کل تینو چھڑان والا بھی کوئی نہیں ہوئے گا۔ آج تیریاں باریاں کل یتیم دیاں باریاں، آج تیریاں باریاں کل ماڑیاں دیاں باریاں، آج تیریاں باریاں کل غریباں دیاں باریاں، آج تیریاں عدالتاں جڑیاں نوٹ نل وک دیاں نے، کل رب دیاں عدالتاں جتھے غریباں دی سنوائی ہوندی ہے۔ کھو کے کھادی جاندہ ہے، نمازہ بھی پنجے پڑھ دے تے کھو کے کھادی جاندہ ہے، ہر سال حج بھی کر دے، ہر سال حج تے بھی جاندہ ہے تے زمینہ بھی لٹی جاندہ ہے، ہر سال عمرے تے بھی جاندہ ہے تے زمینہ تے قبضے بھی کیتی جاندہ ہے۔ اے جدے حجادہ کی فیدہ؟
او کھو کے کھائیے رج نہیں ہوندا، ننگا پنڈا کج نہیں ہوندا، اوے ٹھگی مار کے حج نو جائیے پینڈا ہوندا ہی حج نہیں ہوندا۔ اللہ کو اکبر، اللہ فرمایا الذین یاکلون اموال الیتامی ظلما، ظلم کر کے کھان والا حق ہے۔ میری مجلس دے اندر کوئی انجدہ بندہ بیٹھا ہوئے تے اپنے گربان تے نظر پائے، جڑا نمازاں بھی 5 پڑھ دائے، اپنی بہن دا حق بھی کھادی بیٹھا ہے، نمازاں بھی 5 پڑھ دائے، اپنے پراواں دیاں زمیناں بھی کھادی بیٹھا ہے۔ کئی بندے پکے نمازی نے لیکن اپنیاں بہناں دے بوئے چھڈی بیٹھے نے، کہندا ہے میری بہن نے میرے نال بڑا ظلم کیتا، میری بہن نے میرے نال بڑیاں زیادتیاں کیتیاں۔ اچھا جی مظلوم صاحب، کی تیری بہن نے تیرے نال ظلم کیتا؟ میں اپنی بہن نو اپنے گھر بلایا، اپنے سر دا صافہ لا کے بہن دے پیراں تے رکھیا تے آکھیا نہیں میری یہ بہنیں آؤ حافظ آباد دی مارکیٹ اندر ایک دکان تیرے حصے دی آئی ہے نا، وہ دکان مینو دے دے میں تیرا پرا لگنا وا، وہ دکان مینو دے دے میں تیرا ماں جایا لگنا وا، وہ دکان مینو دے دے میں تیرا سکا لگنا وا۔ اگو بہن نے آکھیا نا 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 ویرا ہو میرا حق ہے، میں تے تینو نہیں دینا۔ اچھا نہیں دینا، چل آج تو بات تارا سرا رشتہ قدم ہے، خبردار تے میرے بوئے بڑی، چل پاس جا میرے گھروں نکل جا۔ آج تو بات میرے تیرے رستے لگنے 5 سال ہو گئے نے، بہن نو بلایا کوئی نہیں۔ اللہ کو اکبر، اللہ 5 سال گزر گئے نے، بہن دے بوئے تے نہیں جامدہ۔ جس گلی وچ بہن دا کھارے اس گلی دے وچوں لنگ کے نماز پڑھن 5 نمازاں پڑھن جامدہ ہے، بہن دے بوئے تے نہیں جامدہ۔ رب دے بوئے تے جامدہ ہے، بہن دے بوئے تے نہیں جامدہ۔ رب دے گھر جامدہ ہے، بہن دے گھر نہیں جامدہ۔ عیداں بھی پڑھی جامدہ ہے تے بہن نو ناراض بھی کیتی بیٹھا ہے نا۔ عید والے دن نویں کپڑے پا کے تے بہن دے دروازے دے گزر دے تے بہن تھوڑا جب دروازہ کھول کے ویکھ دیے شاید ورے دے دیڑی میرا پرا آ جائے، میرے سر تے آ کے دست شفقت دے دے، پر کوئی نہ کوئی نہ کوئی نہ، ایدہ دل سخت ہو گیا ہے۔ وہ چودھری جی نمازہ تواڈے دل تے نرمی پیدا نہیں کی تھی، تہجد بھی پڑھنا ہے، اس تہجد نال بھی تیرا دل نرم نہیں ہویا، نمازاں بھی پڑھنا ہے، نمازاں نال بھی تیرے دل وچ نرمی پیدا نہیں ہوئی۔ حضرات دی وقار مینوں دسنا کی کرنا انہاں نمازاں دا؟ نمازاں پڑھ کے بندہ ٹھگیاں مارے، کی کرنا انہاں تہجداں دا؟ تہجداں پڑھ کے بندہ یتیماں دا حق کھاوے۔ اسی کہنے ہاں اے کیڑا کو گناہاں وچوں گناہ ہے، جے کوئی زمین تھوڑی جی اپنے نام لے لئی کیڑا گناہ کر لیا، کیڑا حرج کر لیا؟ فرمایا فَذَلِكَ الَّذِي يَدْعُ الْيَتِيمَ، سونیا دنیا دے لوکاں نو دس دے جننے یتیم دا مال کھاتا ہے، ماڑے دے حق تے قبضہ کیتا ہے، ساڑھے نزدیک کو بے دینے، سانو دیاں نمازاں دی لوڑی نہیں ہے۔ چکلے اپنیاں نمازاں لے جا، ساڑھے بندیاں دا دل دکھانا ہے، ساڑھی مخلوق نو تنگ کرنا ہے۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا۔ کئی باپ بھی ظلم کر دینے اپنیاں بیٹیاں تے، اپنیاں بیٹیاں تے۔ اللہ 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 توجہ کرنا ذرا، غور کر دے جانا ذرا۔ تینوں کوڑ باغے دے پیو کہندا ہے، باپ کہندا ہے تیے اے میں تیرے پراواں نو وانڈ دیتی زمین تے، تی بیچاری معصوم جا منہ کر کے کہندے ابا جی میرا بھی حق ہے نا، میری زمین دا حصہ کتے وے؟ تے کہندا ہے نہیں میری یہ تیے، میں تیری شادی تے 10 لاکھ 15 لاکھ جو لا دیتا ہے، ہن حصہ میں تینوں دیواں تے کادا دیواں؟ بابا ایڈا غیر انصاف بڑھے بارے کیوں ہویا کھلوتا ہے؟ نمازاں پڑھ کے غیر انصافیاں کیوں کردہ پہ ہے؟
اگر تیری بیٹی دی شادی تے 15 لاکھ لگ آئے تے تیرے بیٹے دی تعلیم تے بھی 15 لاکھ لگ آئے، او جڑا 15-20 لاکھ لایا ہی، او جڑا اپنے پتر نو جناب پولیس لایا ہی 5 لاکھ رشوت دے کے، وہ یاد ہی کہ نہیں یاد؟ جڑا پتر دی رشوت نہیں دیتی، وہ 5 لاکھ 10 لاکھ روپیہ تے پتر ہون لے آکے تینو رشوت دے پیسے دیندہ، نالے آپ دا ٹیڈ پردہ رشوت نالے تیرا ٹیڈ پردہ ہے، تائیں تے نمازہ تیرے تے اثر نہیں کر دیا کیونکہ تیرے پیٹ وچ حرام ہے، تائیں تے اپنی بیٹی تے ظلم کردہ پیا ہے، تیرے پیٹ چ حرام چلا گیا ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا خطرہ، ظلم نہ کرو۔ اللہ کے پیغمبر کی صحیح حدیث ہے، نبی کریم علیہ السلام فرماتے نے جڑا بندہ اپنی اولاد دے درمیان تقسیم اندر ظلم کر کے دنیا تو ٹر جاندہ ہے، اللہ دی زندگی دے ساریاں نیکیاں برباد کر چھڑ۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا خطرات جی وقار غور کر دے جانا دراؤ۔ فرمایا آرائیت اللذی یکذب بالدین فذالک اللذی یدعو الیتیم۔ محبوبہ بے دین و بندائے جڑا بندہ حق کھا لیندائے جناب زتیمہ تے ماڑے آندہ۔ اللہ اکبر، تے ہور کیڑا بندہ بے دین ہے؟ ایک اور بندے دی گال کی تیئے، اللہ فرماتے نے والا یحض علی طعام المسکین۔ فرمایا سونیا او بھی بندہ بے دین ہے جڑا بندہ پکھیاں نو کھانا نہیں کھواندہ۔ اسی تے بڑا پران جا کے فتوہ رکھیا ہے، تے ویکھو تو صحیح فتوے لگ دے کے دیتے پہ اسی کہنے ایک گناہ جو گناہ ایک فقیر آجر مار کے تکا چل ماں پہن دی گال کٹ کے پجا دے، کی ہوندہ ہے؟ میں نمازی ہوں، میرا قدر روڑا ہے، میرے سارے بشکے بشکائے لے۔ اللہ رب العزت فرماتے نے وَلَا يَحُضُّ عَلَىٰ طَعَامِ الْمِسْكِينَ، اپنے بوے دیان والے مسکین نو تکے مارن والا، انہوں کھانا نہ کھلان والا، پکھیاں دا پلا نہ کرن والا۔ چھاپیاں چپیاں روٹیاں بس گئیاں، چھاپیاں چپیاں چپاتیاں باسی ہو گئیاں، ہانڈیاں چپے سالنا نولیاں لگ گئیاں، فریج پہ فروٹ ساڑ گل گئے نے، لیکن چوک کے کسے پکھے دا پلا نہیں کردہ، روٹی دیندہ نہیں کسے ماڑے کسے غریب دا پلا نہیں کردہ۔ فرمایا وَلَا يَحُضُّ عَلَىٰ طَعَامِ الْمِسْكِينَ، جڑا کسے یتیم نو کھانا کھوانا پسند نہیں کردہ، جڑا کسے یتیم نو کھانا کھلام دی ترغیب تک نہیں رکھدا۔ میرے آقا علیہ السلام نو اللہ فرما دینے سونے او بھی بندہ بے دینے۔ اس وقت ویر جی اپنے دروازے تے آئے فقیرانو موڑیا نہ کر، حالات بڑے عجیب و غریب بن گئے نے، دنیا بڑی پکھی پئی مر دیئے، بندے بڑے بچارے غربت دے اندر پسے پینے۔ اس وقت دروازے تے آئے کسے بندے نو موڑیا نہ کر، ہاں کئی پروفیشنل بندے نے جنہ دا منگنا وطیرہ بن گیا ہے، منگنا ہونا بزنس بنا لیا ہے، انج دے بندیاں بھی ددکارنا نہیں چاہیے دا۔ قولو قولا معروفہ، چنگے طریقے نال کہہ دے بھائی اللہ تیرا بھلا کرے، دبکے مارنا تو جائز ہی نہیں، تکے مارنا تو جائز ہی نہیں۔ اللہ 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 جڑا بندہ تینو پتہ ہے پروفیشنل منگتا منگنا دا کاروبارے، انہویں طریقے نال کہہ دے بھائی اللہ تیرا بھلا کر، لیکن جڑا بیچارہ واقعی مستحق نا اصل وچ چاہی دائے وے مستحق تیرے دروازے تے نہ آوے، بلکہ روٹی لے کے تو دے دروازے تے چلا جا، لے ویر تو بھی کھا لے ویر تیرے بچے بھی کھا لین، لے ویر تیریاں بیٹیاں بھی کھا لین۔ اللہ اکبر، اللہ دی قسمیں جو نہ دے ٹیڈ دیاں
جڑیاں ہاواں دعاواں نہ دین تے پھر آکھے جنہاں دے پیٹ دے وچوں ہاواں تے دعاواں تیرے واسطے نہ نکلن تے پھر آکھے اللہ اکبر اللہ اسی بڑے سنگ دل ہو گیا اللہ اکبر اللہ ادھر ویکھو اے دیوارے نا اے بھی بھرا دا کھارے تے اے بھی بھرا دا کھارے اے امیر اے غریب اے تگڑا اے ماڑا اے رمضان دے مہینے دے اندر افطاری دے ویلے امیر بھرا دے جناب دسترخوان تے اے شربت سندل پہ آئے اے شربت بزوری پہ آئے اے شربت جامع شیری پہ آئے اے جناب دودھ سوڈے پہ بن دینے اے ملک شیک پہ بن دینے تے ادھر والا جڑا پرائے نام وہ دے بچے دسترخوان تے پھوکا پانی رکھ کے بیٹھے نے پھوکے پانی نال جناب روزہ افطار پہ کر دینے ویر جی میں کی کراں تیرے دودھ سوڈیاں دا میں اگلاما تیرے جناب شربت سندل نو جے تیرا پرائی نہ تیرے جناب فائدہ اٹھا سکے جے تیرے پرا دے بچے بیچارے پکھے جناب سو جان تیرے بچے راج سون تیرے پرا دے بچے غربت دے اندر رہن ہورا کڑو جو جناب لٹیج جانا ہے یہ تھوڑا جا پرانو دے دیں گا تے کی بگڑ جائے گا تیرا کی چلا جائے گا تیرا اللہ کو اکبر اللہ میں قربان جاما فرمایا والا یا خود علی طعام المسکین دوجا بندہ او بے دین جڑا بندہ کسے یتیم تا جڑے مسکین نو کھانا نہیں کھواندا اپنے دروازے تے آئے گا فقیر نو موڑ دیندا ہے نہ موڑیا کر نہ موڑیا کر اے حدیث پاک تے غور کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میری توڑی ماں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ طیبہ اندلیبہ ماں عائشہ صدیقہ گج کے کہہ رضی اللہ تعالی اللہ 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 او کی شام دساں امی شادہ جدی شان دے وچ قرآن آیا او کی شان دساں امی شادہ جدی شان دے وچ قرآن آیا جد در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا ایت بیٹی پاک صدیق دیے اید شوکر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنتن من دین تو وارے نے اللہ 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 سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نا گھر وچ موجود نے تے دروازے تے دستک ہوئی اما دروازے تے گئیاں مم بالباب کونے دروازہ کٹ کٹان والا اگو آواز آئی ماں جی میں ایک مسکین عورتاں میں بھی پکھیاں میریاں دو تیاں بھی پکھیاں نے میں بھی کچھ نہیں کھادا تے میریاں تیاں نے بھی کچھ نہیں کھادا ماں عائشہ نے دروازہ کھولے ہے دیکھی ویکھی آئے وہ دیاں نکیاں نکیاں معصوم بچیاں دے چہرے تے بھوک دے آثار پہ نظر آندے نے اللہ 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 تے ماں عائشہ صدیقہ کرے چلیاں گئیاں اما فرماندیاں نے میں اپنا پورا گھر ٹٹو لیا پورے گھر وچوں مینوں صرف 2 کھجوراں لبیاں 2 کھجوراں لبیاں کھار کے دائے کھرامنہ دے در یتیم دائے واہ سونیاں میں توڑے مقام نو بیکھاں تے مقام اتنا ہے 7 زمینہ تھلے 7 آسمان تھلے تے تُسی سب تو اچھے تے جے میں توڑی آج دی بیکھاں تے 2 مہینے توڑے چلے بچا آگ نہیں بڑھ دی
ایتھے ساڑھے کوڑو نکا جا زکاة کمیٹی دا ممبر ہی نہیں سنبھالیا جاندہ وہ بھی اپنا ڈیم پاری لیندہ اوکھا سوکھا ہو کے اللہ کو اکبر اللہ پر میں قربان جاواں اپنے پیغمبر تو گھر وچ 2 کھجوراں صرف 2 کھجوراں واہ سنیا میں تواڈی عظمت تو صدقے جاواں سلام اس پر کہ جس نے بے کسوں کی خبر گیری کی سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی سلام اس پر کہ جس کے گھر نہ چاندی تھی نہ سونا تھا سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا سلام اس پر کہ اسرار محبت جس نے سمجھائے سلام اس پر کہ جس نے زخم کھا کر پھول برسائے اللہ اکبر اللہ قال اللہ تعالی فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین اللہ کو اکبر اللہ کھارا آمینہ دے در یتیم دا دے کھار بچ 2 کھجوراں ایک روایت اندر آمدہ 3 کھجوراں صرف 3 کھجوراں لبیاں پورے کھار بچوں اما فرما دیاں نے میں 3 کھجوراں چک کے فقیر نے نوں دے دیتیاں رکھیاں نہیں اپنے گھر اندر تو پرا دے باڑا جڑ تے فروٹ لکوندہ پھر دے شیاں لکوندہ پھر دے کتے انہاں دی نظر نہ پہ جائے فروٹا ہوتے کتے انہاں دی نظر نہ پہ جائے خروٹا ہوتے کتے انہاں دی نظر نہ پہ جائے تیرے فروٹ کے کاندے ہوتے پر آدھے بچیاں تو لکوندہ پھر دے خراب ہو جان چیزاں کسے دا پلا کرنا پسند نہیں کردہ لیکن میں قربان جاواں ماں جی فرما دیاں نے میں 3 کھجوراں چک کے تبار اس فقیر نو دے دیتیاں انہیں کی کیتا ہے ایک کھجور اپنی ادھر والی بچے نو دیتی ایک اپنی ادھر والی بچے نو دیتی پچھے ایک کھجور رہ گئی ہے نا وہ ہجے منہ دے قریب لگی ہے کرن انہاں بچیاں نے اپنیاں کھجوراں منہ وچ پا کے تے ماں دے ہتھوں کھجور پھڑ لئیے آئے آئے کوئی ماں ورگا جگرہ تے لے آوے ہمہ فرماتیاں نے انہیں جی کر کے کھجور پکڑ لئی تے میں بیکھی آئے ماں نے اپنے منہ وال جام دی کھجور نو واپس کر لے آئے ادھی ایس بیٹی نو دیتی اڈی ایس بیٹی نو دیتی تے آپ کھجور دی گٹھلی چوسن لگ پئیے ماں ورگا ہمدرد کوئی نہیں کائنات اندر ماں ورگی محبت کوئی نہیں کائنات اندر ماں ورگا پیار کوئی نہیں کائنات اندر وعد ماں دے پیار نالو کسے دا پیار نہیں ماں جیسا دنیا دے کوئی غم خار نہیں ماں ایک ایسی گئے عظیم ہستی لگے ماما باجوں اپنی بیگانی بستی لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں اللہ کو اکبر اللہ اما فرماتیاں نے انہیں جناب وہ بھی ادھی کر کے دے دیتی آپ کھجور دی گچھلی چوسن لگ پئی اما فرماتیاں نے او گٹھلی چوسن لگ پئی تے میں او دے وال ویکھ کے رون لگ پئی میری آنکھاں ڈول پئیاں وہ چلی گئی ہے تھوڑی دیر تو بعد اللہ دے پیغمبر گھر آئے
میرے آقا فرماندے نے معیوب کی کہ یا عائشہ ایشا تیرے رون دی وجہ کیا ہے؟ محبوب آج میں ایک ماں دا وکھرائی پیار بیکھے آئے، آج ایک ماں دی وکھری ممتا بیکھیے نا۔ پھر میں سارا واقعہ نبی پاک کے بیان کیتا۔ آقا فرماندے نے عائشہ او بی بی جدو دوبارہ آئے نا، اس بی بی نو میرا سلام بھی کمی تے پیغام بھی دیمی۔ اللہ پاک نے انہاں دو بچیاں واسطے، دو بچیاں دی تکلیف دی وجہ تو اس عورت تے جنت نو واجب کر چھڑی آئے۔ اللہ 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 والا کہندہ ہے دو بیٹیاں پالیاں جس نے، دو بیٹیاں پالیاں جس نے، ان پاک نبی فرما گیا۔ مجھے پتا چلا ہے آپ کے ضلع میں ایک ایسا گاؤں ہے جہاں گھر میں بیٹی پیدا ہونے پر لوگ افسوس کرنے آتے ہیں، پائی اللہ دا حکم تیرے گھر تھی جامع پائی۔ ہائے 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 اللہ اللہ دو بیٹیاں پالیاں جس نے، ان پاک نبی فرما گیا۔ ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ اللہ دو بیٹیاں جیڑا پالے گا، دو بیٹیاں جیڑا پالے گا، نالے پالے خوب سنبھالے گا، اتی آخرت اپنی بنا گیا۔ دو بیٹیاں پالیاں جس نے، ان پاک نبی فرما گیا۔ بیٹی خوشبو پریا پھول لوگو، اے ملے بدا باپ جڑے باپ بیٹھے ہو ظلم نہ کریا کرو، اپنیاں تیاں تے حق لٹا دیو۔ اگر کسی باپ نے اپنی بیٹی دا حق رکھی ہے وہ واپس کر دیو، اگر کسی پرا نے اپنی پہن دا حق ماریا ہے واپس کر دیو۔ بیٹی خوشبو پریا پھول لوگو، اے ملے بدار نہ مل لوگو، ہیرا موتی انمول لوگو، طاہر مکدی گل مکا گیا۔ دو بیٹیاں پالیاں جس نے، ان پاک نبی فرما گیا۔ ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ اللہ اکبر اللہ فرمایا وَلَا يَحُزُّ عَلَىٰ طَعَامِ الْمِسْكِينِ۔ آگے کیا کیا ہے؟ آگے کیا کیا ہے؟ فرمایا تیسرا بے دین بندہ، تیسرا دین کی تکذیب کرنے والا کون ہے؟ تیسرا دین دی تکذیب کرنے والا بندہ فرمایا فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ الَّذِينَ هُمْ عَنْ صَلَاتِهِمْ سَاهُونَ۔ فرمایا تیسرا دین دی تکذیب کرنے والا او بندہ جڑا نمازی ہے، جڑا بولو بے نمازی نہیں، نمازی۔ فویل للمصلین آپ ترجمہ دیکھ لیں بعد میں جا کر۔ خرابی ہے، پریشانی ہے، ویل ہے، کس کے لیے؟ مسلین کے لیے، نمازیوں کے لیے۔ یا اللہ ناڑے نمازی ناڑے پریشانی ناڑے بے دین، وجہ سن لو۔ اللہ فرماتے نے بجائے بے الذین ہم عن صلاتہم ساہون، فرمایا بجائے بے نمازی نے پر نمازاں وچ سستی بڑی کر دینے۔ سستی دا کی مانے تے بڑے نے پر دو مانے دساں سستی دے۔ پہلا مانا فرمایا الذین ہم عن صلاتہم ساہون، فرمایا نمازاں بھی سستی کر دینے۔ کیویں؟
کچھ پڑھ لیندے نے کچھ چھڑ دیندے نے 2 پڑھ لیندا ہے 3 چھڑ دیندا ہے 3 پڑھ لیندا ہے 2 چھڑ دیندا ہے اگے پیچھے پڑھدا ہے جدن انڈیا دا تے پاکستان دا میچ ہووے اودن نہیں پڑھدا اگے پیچھے پڑھدا ہے جدن نیوزی لینڈ دا تے پاکستان دا میچ ہووے اودن نہیں پڑھدا اگے پیچھے پڑھدا ہے جدن افغانستان دا تے پاکستان دا میچ ہووے اودن نہیں پڑھدا اگے پیچھے پڑھدا ہے جدن سیمی فائنل ہووے اودن نہیں پڑھدا اگے پیچھے پڑھدا ہے جدن فائنل ہووے اودن نہیں پڑھدا اگے پیچھے پڑھدا ہے جدن جلسہ سنے اودن نہیں پڑھدا اگے پیچھے پڑھدا ہے جدن جلسہ کراوے اودن نہیں پڑھدا میں جلسہ کرایا میں مولویوں تے پھول سٹے میں مولویوں دی جناب جتیاں سنبھال کے رکھیاں میں مولوی صاحب آتے ککڑ پکائے میں مولوی صاحب آتے کھانا بنایا میں مولوی صاحب دی جیب گرم کی تھی میں مولوی صاحب دے گل وچ ہار پائے میں مولوی صاحب نو مندری لے کے دیتی میں جناب مولوی صاحب نو ٹوپی سونی لے کے دیتی ہجے بھی نماز پڑھا ہجے بھی نماز اٹھ جڑی میں منگوٹھی لے کے دیتی ہوئے میں لے کے دیتی ہار میں پائے مولویاں دے گلاں چ تے استقبال کیتا ہجے بھی نماز ہن کا دی نماز ہن تے میں بشکیجیاں آیا نا بھائی نا گال چہار پاؤ تے پویں نا پاؤ پھلا دیاں پتیاں سٹو تے پویں نا سٹو استقبال کرو تے پویں نا کرو نماز پڑھو نماز پڑھو نماز پڑھو کیونکہ قیامت والے دن اللہ نے نہیں پوچھنا مولانا کے گلے میں ہار ڈالا یا نہیں ڈالا استقبال کیا یا نہیں کیا پھولوں کی پتیاں پھینکی کہ نہیں پھینکی اللہ نے یہ پوچھنا ہے نماز پڑھی کہ نہیں پڑھی نماز پڑھو اللہ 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 میں کئی انج دے چہرے بیخدا پیاما میں نو نظر آن دے پینے جدو حافظ آباد آما ادو سامنے بیٹھے ہوندے نے پنڈی پٹھیاں جاما ادو بھی بیٹھے ہوندے نے نوکر جاما ادو بھی بیٹھے ہوندے نے بعد اندر ملتے نے مولوی جی مولانا قاری صاحب میں پچھانے آجے تسی پورے حافظ آباد دے علاقے جدو جاؤ میں تواڈے مگر آنا میں تواڈا کوئی جلسہ مس نہیں کردا میں دیوانہ تواڈا میں پروانہ تواڈا میں جیالہ تواڈا میں عاشق تواڈا پر میں داڑھی نہیں رکھنی 15 سال تو میں تاڑیاں تقریرہ سننا تو اڈی تقریر کھے اثر نہیں ہے گا اب اہلو میں داڑھی نہیں رکھی ہے جتا ہی یہی مطلب ہویا نا میں تو اڈا دیوانہ پروانہ 15 سال تو تاڑیاں تقریرہ سندا پیا ماسا اثر نہیں تاڑی تقریر میں آجے تک نماز نہیں شروع کی تھی یہ ساڑی عزت نہیں تو ساڑی بستی ہوئی نا ساڑے منہ تے بیٹھ کے ساڑی بستی کرنا نہیں گل ہے کہ 15 سال تو تم میری تقریرہ سننا ہے داڑھی تو نہیں رکھدا چنگا تو جیالہ ہے یہ کتھوں دا جیالہ ہو گیا اللہ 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 توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ بھائی جانے کوئی جیالیاں باڑیاں گلہ نہیں تے دیوانیاں باڑیاں گلہ نہیں دیوانیاں باڑی گلے بے مولانا آج پہلی بری سنیے آج جی داڑھی رکھن دا اعلان کر دیتا ہے آج پہلی دفعہ سنیے آج تو بعد پکا نمازی بن گیا ماں اللہ دی قسمیں میں نو تے ڈر لگ دائے اس بندے دے کونو جڑا بندہ 15 سال تو تقریرہ سنے 15 سال تو ساڑے کھانے بنائے 15 سال تو ساڑے گل وچ پھلاں دے ہار پائے لیکن نمازی نہ بنے تے داڑھی نہ رکھے میں نو ڈر لگ دائے یہ تے قیامت والے دن میرا گربان پکڑ کے نہ کھے مولوی جی روٹیاں بھی کھا گئے ہو میرے کو استقبال بھی کروا گئے ہو پھلا دیاں پتیاں بھی سٹا گئے ہو اینا کچھ کروا گئے ہو ایک داڑھی نہیں جے رکھائی آپ جنت جاندے پے ہوتے میں جہنم جاندہ پیا ڈر لگ دائے کہ تو گریبان نہ پکڑے قیامت والے دن مولوی جی میرے جہنم جان دا سبب تو مولوی ہیں تو میں نو سدھے رستے تے کیوں نہیں لایا اور جے میں تینو 15 سالہ چ داڑھی نہیں نہ رکھائی اللہ دی قسمیں تو میرے نال مخلص نہیں میں تیرے نال مخلص نہیں کہا دا اخلاص ہے ساڑا
साडे नाल उत्ते गली च बैठा नशई चंगा जिहड़ा 15 दिनां दे विच आप दे नाल मुंडे नूं ला के नशे ते ला लैंदा है। असी कादे साडा कादा असर होया भी 15 साल तो तू साडे नाल रह के तकरीरां सुन के नमाजी ना बनया, उन्हें 15 दिनां च मुंडा नशई कर लिया। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना दरा। अल्लज़ीना हुमान सलातिहिम साहून, सुस्ती नहीं नमाज़ां दे अंदर। ते दूसरा सुस्ती दा माना की है, दूसरा सुस्ती दा माना है वे नमाज पढ़दियां बाबा जी की दाढ़ी सफेद हो गई है, लेकिन अजे तक उन्हें नमाज का तर्जमा नहीं सीखा। सारा मोबाइल इंग्लिश अंदर चलाना सीख लिया है, नमाज का तर्जमा नहीं सीखा। ATM कार्ड ते मशीन सारी इंग्लिश अंदर चलानी सीख ली है, नमाज का तर्जमा नहीं सीखा। बड़ा कुछ सीखिया है, बड़ा कुछ सीखिया है, नहीं सीखिया ते नमाज का तर्जमा नहीं सीखा। बाबा जी मैनू एक गल ते दसो ना, 70 साल हो गए ने तुहानू अल्लाह नाल गल्लां करदियां, तुहानू अजे तक यही पता नहीं लगा तुसी अल्लाह नाल गल्लां की करदे हो। बाबा 70 साल हो गए ने अल्लाह नाल गल्लां करदियां, तेनू अजे पता नहीं लगा तो अल्लाह नू कहंदा की पिया। ये सुस्ती नहीं तो और क्या, ये सुस्ती है। बाबियो बुजुर्गो, कल तो ही नमाज का तर्जमा याद करना शुरू कर दो। अल्लाह की कसम है, जी तुहानू मैं सूरत सुनान दियां, ये सूरत का तर्जमा याद कर लो, कोई नमाज का तर्जमा याद कर लो। पिछे तुसी खड़े हो, अगे कारी साहब खलो के सूरत पढ़ते पे हो, तुहानू तर्जमा हुंदा होवे, जे विचे नमाज दे तुहाडियां चीकां ना निकलन ते फिर आख्या, तुहाडे दिल च खशियत इलाही ना आवे ते फिर आख्या। पर सानू पता नहीं अगे कारी साहब की पढ़ते ने, पिछे मैं खलोता की पढ़ना, फिर डर कितों आवे दिल च, लुत्फ किवें आवे नमाज अंदर। उतनी देर में बंदे को लज्जत नहीं आ सकती जितनी देर तक बंदे को पता ना चले कि वो क्या क्या कह रहा है। मजूसी अग दियां लाटां दे अगे बैठा है, अग सुनदी नहीं, मजूसी नू पता है मैं अग नू की कहना। सिख जनाब गुरु नानक दे मंदिर दे सामने जनाब गुरुद्वारे च खलोता है, वो नहीं सुनता, पर सिख नू पता है मैं की कहना। हिंदू जनाब कृष्ण दे बुत दे सामने खड़ा है, वो नहीं सुनता, पर हिंदू नू पता है मैं की कहना। हाय साडा मालिक सुनता है, पर सानू नहीं पता सी उन्होंने की कहने। अल्लाह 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 तवज्जो करना, खदरात तेजी वकार गौर कर दे जाना, नमाज़ां जो सुस्ती ख़त्म करो। और मैं ये भी सुस्ती के माने में लूँगा, कई इंज दे बजुर्ग ने जड़े आप 5 वक्त दे नमाजी ने, उन्हां दे पुत्र नमाजी नहीं, उन्हां दे बेटे नमाज नहीं पढ़ते, ते बाबा जी कहते ने वो नहीं पढ़ता ते मैं की करा, वड्डा हो गया नहीं पढ़ता ते मैं की करा। बाबा ना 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 ना, इंज ना कह, बल्कि इंज कह, पुत्र अपने नहीं पढ़नी ते मेरे लिए पढ़ लिया कर। पुत्र अपने लिए नहीं पढ़ सकता ते मेरे लिए पढ़ छड़िया कर। मैं जो तेरे लिए मजदूरियां कीतियां ने, मैं जो तेरे लिए कमाइयां कीतियां ने, मैं जो तेरे लिए खप खप कमा कमा के मेरे बालों च चांदी उतर आई है, मेरा पुत्र मैं तेरे लिए इन्ना कुछ कीता है, तू मेरे लिए नमाज नहीं पढ़ सकता। बाबा अपने बेटे नू नमाज ते लाओ दा फायदा तैनू बड़ा होना है, अपने बेटे नू नमाज दा तर्जमा पढ़ाए दा तैनू बड़ा फायदा होना है। अपने बेटे नू नमाज़े जनाजा पढ़ाओ, नमाज़े जनाजा दियां दुआवां सिखाओ, एदा तैनू बड़ा फायदा होना है। ते जिन्ना बाबियां ने अपने बच्चियां नू नमाज़ां ते नहीं लाया, अपने बच्चियां नू जिन्ना बाबियां ने नमाज़े जनाजा नहीं याद करवाया, और बाबा पता उदन लगना जिदन तू मरना है, उदन तेनू पता लगू जिदन तू मरे। अगे तेरी मैयत पई होएगी, तेन एक एक दुआ की लोड़ होएगी, पिछे तेरा पुत्र खलोता होएगा जिन्होंने दुआ मंगण दा वाली ना हुंदा होएगा। फिर तेरी रूह रोएगी, हाय काश मैं आदे पुत्र नूं इन्ना ते बना जांदा भी मेरे लिए दुआ ही कर लेंदा। असी करनी, असी ते नमाज़ जनाजा पढ़ाना ते हो गए, जिवें तेरे पुत्र करनी उवें असी नहीं करनी।
اپنے بچوں کو نماز جنازہ کا ترجمہ یاد کرواؤ. حافظ آباد کے بوڑھو اے نہ ہوئے تسی مر جاؤ تے تواڈے نال انج ہوئے کنج بھلا. قاری عبدالرحیم کلیم صاحب ہماری جماعت کے ایک بہت عظیم خطیب ہے, ڈی جی خان کے رہنے والے, فرماتے رہے میں نا رحیم یار خان اندر گیا, ایک نماز جنازہ پڑھان واسطے رحیم یار خان دے اندر تے جنازہ دا ٹائم ہو گیا تے بابا جڑا مریا دی میت اگے پئیے تے میں کھلوتا جنازہ پڑھان لئی تے میرے بالکل پیچھے پہلی صاحب اندر دا بیٹا کھڑا ہے, کوئی بیٹا او دا بیٹا جناب پینٹ شرٹ پائیے, او دے بیٹے نے پٹھا چیر کڈیا تو دے بیٹے دا عجیب سٹائل ہے, انہوں کوئی نہیں پتہ نمازاں دا, انہوں کوئی نہیں پتہ سجدیاں دا, کوئی نہیں پتہ نماز جنازہ دیاں دعاواں دا, فرماندے انہوں پتہ ہی کوئی نہیں علم دا تک علم دا. فرماندے نے ادھروں میں نماز جنازہ شروع کر دیتا, ادھروں نماز جنازہ سٹارٹ کر لیا, ادھروں دے موبائل تے کسی نے فون کر دیتا, او دا بڑا موبائل سی, موبائل بڑا تے سپیکر بھی بڑا, سپیکر بڑا تے گانا بھی بڑا. فرماندے نے ادھروں میں نماز جنازہ شروع کر دیتا, ادھروں دے موبائل تے کسی نے فون کر دیتا, گندہ فوش گانا انڈیا دا لگایا دے موبائل اتے. فرماندے نے اچھی آواز نال گانا بجن لگ پیا. ہونا کرو تھوڑا جا بھی کسی مسجد ویچ یا مسجد والے دے کوڑ آیا ہوندا, انہوں انہا پتہ ہوندا اگر دوران نماز فرد نماز اندر بھی موبائل بج گیا ہے, ہلکی جی حرکت نہ تسی انہوں بند کر لاؤ تاکہ تواڈی نماز بھی خراب نہ ہوئے تے اگلام دے بھی نہ ہوئے. یہ تو فرد کے لیے ہے, نماز جنازہ تو فرد نہیں, فرد کفایہ ہے, وہ دے اندر تینی حرکت بلولا بندہ کر سکتا ہے تاکہ آپ بھی جنازہ چاجنا پڑھ لوے تے باقی بھی پڑھ لین. لیکن ایک مسئلے دا پتہ بندے نو دو لگ دا ہے, جدو بندہ یا مسیت آبے یا مسیت والے دے کوڑ آبے, وہ نہ مسجد آیا نہ مسجد والے دے کوڑ آیا, وہ لگا اپنا نماز جنازہ پڑھن, پچھے جناب دی جیب وچ موبائل بجی جا رہا ہے, گندہ گانا چلی جا رہا ہے. تانوں پتہ ہے جدو سناٹا بے آواز پھیلتی بھی بڑی ہے. حاجی صاحب فرماندے نے میرا گمان ہے کہ ہر نماز جنازہ پڑھن والے بندے دے کان اندر وہ دے گانے دی آواز پہ چل دیئے. فرماندے نے فون کرن والا بار بار کر دے, بار بار گانا بج دے, بار بار فون کر دے, بار بار گانا بج دے, حتیٰ کہ جتنی دیر تک میں نماز جنازہ پڑھام دا رہا اتنی دیر تک وہ دے موبائل تے گانا بج دا رہا. میں جنازہ مکمل کیتا ہے, بے ساختہ میری زبان جو لفظ نکلے, اے ظالمہ میں نو تیرے تے نہیں, میں نو اس مرن والے بابے تے آج ترس پیا ہوندا ہے, آج جس بابے تے رحم پیا ہوندا ہے, جس بابے نو آج دعاواں دی لوڑ سی, جس بابے نو آج مغفرتان دی لوڑ سی, لیکن او دا سکا پتر ہے آپ بھی پورے جنازے چ گانا سندا رہا ہے تے آن والے ہر بندے نو بھی گانا سناندا رہا ہے. سستی ختم کیجئے, آپ دے پترانو جا کے آکھو پتر آپ دے لئی نہیں پڑھنا تے میرے لئی پڑھیا کر, پتر آپ دے لئی نماز جنازہ نہیں یاد کرنا تے آپ دے پیو لئی کر, میں ساری زندگی تیرے لئی قربانی دیتی تو میرے لئی انہی کے دل ہے. الذین ہم عن صلاتہم ساہون, اگے کیا کھیا الذین ہم یراؤون, الذین ہم یراؤون. فرمایا کائنات دے لوگو او بھی بندے بے دین نے, دین دی تکذیب کرن والے نے, جڑے بندے ریاکار نے. ساڑیاں نمازاں سیلفیاں دیاں محتاج, ساڑے سجدے سیلفیاں دے محتاج, ساڑیاں تقریراں سیلفیاں دیاں محتاج. ہون تے سانو مولویاں نو کئیاں جگہ تے روٹی بھی بڑی مہنگی پیندی ہے, روٹی کھوا کے کہتے ہیں لین چ لگو سدھے ہو جاؤ تہاڈی فوٹو بنائیے, پتہ لگے فیس بک تے دسیے بھی اج مولوی بھکھے ساڑے نانو اسی کھوایا ہے. سارے مولوی لین چ لگ جو تہاڈی فوٹو بنا کے چڑھائیے نیٹ تے, دسیے بھی اج انہاں نوں کچھ نہیں لبیا اسی کھوایا ہے نا.
الذین ہم یراؤون، ریاکار بندے جنہاں نو شوق بڑھائے ریاکاری دا، 1000 روپیہ بھی دیندہ تے سیلفی تو بغیر نہیں دیندہ، کیوں دا پیکٹ بھی راشن چ دیندہ تے سیلفی تو بغیر نہیں دیندہ، 10 کلو دا راشن دا ڈبہ بنا کے بانڈ دے تے سیلفی تو بغیر نہیں بانڈ دا۔ الذین ہم یراؤون، ریاکاری ہی ریاکاری۔ فرمایا انج دے بندے بھی دین نو جھٹلائی پھر دینے، انج دے بندے بھی آخرت بھلائی پھر دینے، انج دے بندے بھی دین دی تکذیب کرن والے نے، جنہ دے وچ ریاکاری دے جراثیم پائے جاندے نے۔ کوئی تھوڑی ریاکاری ہے ساڑھے نیری ریاکار، اللہ جاندہ ہے نہیں ریاکار، ہر تھان تے اسی چاہنے ہاں کہ ساڑھی فوٹو بڑھ جائے، ایڈے چپ کر کسی اللہ دے حضور نہیں کھلون دے، جنہیں چپ کر کسی سیلفی بنا لی کھلونے ہاں، ایڈے چپ کر کے خاموشی دنال کمڑیا جے دو سکنٹ دی سمائل دنال سیلفی صحیح بن سکتی ہے نا، تے ساری زندگی بہتر ہو سکتی ہے جے میں دا سٹائل تو ساری زندگی چ رکھے۔ الذین ہم یراؤون، اگے کیا کیا وَيَمْنَعُونَ الْمَاعُونَ، معاون کہیں دے رہے نکیاں ضرورت دیاں چیزاں جڑیاں عام کرانچ ایک دوسرے نو سی دے دیا۔ کوئی داتری لینا آگیا، چاچا داتری دے بھی پٹھے بڑے، چل پاجے داتری دے میں داتری تیرے، چل بات ہے۔ کو بچی آگی، میری امی نے آکھا خالہ آدھرا میں نے دے آج چھری دے آج کچھ ہے کرے، چل بات چھری گا تیرے لئے بڑھائی، چل دفاؤ۔ نکیاں ضرورت دیاں چیزاں کسے نو نہیں دین دے، کرے پہیاں نکیاں چیزاں خراب ہو جان، ٹوٹ جان، ویڑا غرق ہو جان، کسے نو دینا نہیں۔ نکیاں چیزاں بھی لکو کے رکھنا، سپ بن کے بہ جانا۔ معاون کہتے چھوٹی ضرورت کی اشیاء کو بندہ باندھ لے، رکھ لے، کسی کو دینا برداشت نہ کرے۔ پر میں بھی بندہ آخرت نو پلیا بیٹھا ہے، انو آخرت یاد ہی نہیں۔ جب ماڑی جی کسی نو ضرورت پہ ہی گئی ہے تو کیڑی گل ہے، کیڑا کچھ ہے کسن لگی، داتری پٹھے وڈن لے دینے کو داتری کس جانی پلا، چھری کس جانی پلا تیری۔ اللہ کو اکبر، اللہ خالق کائنات دا قرآن میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادلن والا اللہ دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون وآخر دعوانا أن الحمد لله رب العالمين